گولڑا شریف والے دا پیر خانہ سیال شریف والے دا پیر خانہ توسا شریف شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ. آپ پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دادا مرشد نے. پیر پٹھان آپ نو کیا جاندا ہے. آپ اپنے آستانے تو جدو باہر آندے نا, باہر تشریف لے آندے تے رستے وچ نا ایک ہندو دکاندار دی دکان سی. آپ جدو دے قریب تو گزر دے نا شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ تے آپ دا نا حال چال پوچھ دے ہندو دکاندار دا. او نا ادبن کھڑا ہو کے ہاتھ جوڑ کے شاہ سلیمان توسوی پیر پٹھان نو کہندا بھلیاں نو بھلی لاج, بھلوں کو بھلی لاج. کہ جڑے چنگے ہوندے نے نا وہ لاج بھی چنگی نہیں باندھے نے. ایک دن آپ تشریف لے آئے کہ وہ ہندو دکاندار دکان تے موجود نہیں سی. آپ نے اپنے سنگیاں نو فرمایا بھی وہ تیرا کہندا سی بھلوں کو بھلی لاج, بھلیاں نو بھلی لاج, وہ کتھے وے؟ سنگیا آکھیا سرکار مرشدو سنیا کہ وہ بیمار ہے تے شدید بیمار ہے, آپ نو آؤ دی عیادت کریے. شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ سنگیاں نو لے کے نا او دی عیادت واسطے دے گھر چلے گئے, اس ہندو دکاندار دے گھر چلے گئے. آپ نے ویکھیا کہ وہ تے نزا دا عالم تاری ہے, وہ دا آخری وقت ہے. آپ نے کان وچ قریب جا کے فرمایا کہ تو نہ میرے کان وچ کلمہ شریف پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ. وہ آپ دا دیوانہ تے پہلے ہی سی, انہیں آپ دے کان وچ کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. وہ اللہ دے ولی دی مہر لگ گئی, اللہ دے ولی دی مہر لگ گئی. وہ آپ دے کان وچ پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. آپ انہوں کلمہ پڑھا کے ہندو نو واپس تشریف لے آئے. پچھوں اطلاع آئی کہ وہ ہندو دکاندار فوت ہو گیا. آپ نے خاندان قبیلے والے وال پیغام بھیجا بھی یہ ساڈا سی, سانو واپس کر دیو. وہ ہندوؤں دے قبیلے نے آکھیا بھی پیران نو آکھو ساڈا بہت بڑا قبیلہ ہے, اگر تہانوں دئیے ساڈی نک نہیں رہندی, ساڈی عزت نہیں اپنے قبیلے وچ رہندی. شاہ سلیمان توسوی نے فرمایا اچھا پھر جو ہوندا کر لو, جو ہوندا کرو. وہ ہندوؤں اپنی رسم رواج ریت دے مطابق لکڑیاں اکٹھیاں کیتیاں, او دے اوتے دی میت رکھی, اگ لگائی, ساریاں لکڑیاں سڑ گئیاں, پر اس ہندو نو جڑا کہندا سی بھلوں کو بھلی لاج, او دی میت نو اگ نہ لگی. انہاں دوبارہ لکڑیاں اکٹھیاں کیتیاں, پھر منا لکڑیاں سڑ گئیاں, پر او دی میت نو اگ نہ لگی جڑا کہندا سی بھلوں کو بھلی لاج. آخر ہندوؤں نے شاہ سلیمان توسوی وال پیغام بھیجیا کہ پیران نو آکھو تہاڈا سی, تسی آ کے نو لے جاؤ. شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ وہ دی میت نو لے کے آئے, شرع دے مطابق غسل دا کفن دفن دا اہتمام انتظام کیتا. اس تو بعد وہ دی نماز جنازہ خود پڑھائی, نماز جنازہ آپ نے خود پڑھائی, پڑھا کے انہوں قبر وچ اتاریا. جو تو قبر وچ اتاریا نا تے شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دے قریب چلے گئے. آنا سنا بھئی پھر بھلیاں نو بھلی لا, بھلوں کو بھلی لا.